بسم اللہ جی، ٹک ٹاک آلیو، سنگیو، بھراؤ، بیلیو، مترو، سجنو، مکھن دیو، پیڑیو، ملائی دیو، ڈونڈیو، کی حال اے تہاڈے سب دا؟ اج فیر نویں خبر لے کے تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ خبر بڑی مزاحیہ تے بڑی انٹرسٹنگ اے۔ ہویا کجھ انج اے کہ لاہور پاگل خانیوں، مینٹل ہاسپٹل دے وچوں اک پاگل جناب اس ہسپتال دی ایمبولینس لے کے تے فرار ہو گیا۔ ہسپتال آلیاں نوں پتہ لگا تے انہاں پرچہ دے دتا کہ ساڈی ایمبولینس چوری ہو گئی اے۔ آہستہ آہستہ کھرا نکلدا گیا، پتہ چلیا کہ اوہ بندہ، اوہ پاگل جیہڑا اے، شاہدرے ہاسپٹل پہنچیا۔ شاہدرے ہاسپٹل پہنچ کے تے اس نے ایم ایس صاحب نوں کہیا کہ جناب عالی، اپنا ایتھوں بوریا بستر گول کرو، ایتھوں تسی چلو، میں نواں انچارج آ گیا اس ہسپتال دا، میں نواں ایم ایس ہاں ایتھے دا، لہذا تسی ایتھوں نکل جاؤ، مینوں اپنی ڈیوٹی سر انجام دین دیو۔ ایم ایس صاحب بڑے حیران ہوئے تے غصے وی ہوئے، جناب، ایہہ توں کی چکر کرنا اے پیا؟ توں وردی تے مریضاں والی پائی اے تے مینوں توں تڑیاں لا رہیا کہ توں نواں انچارج آ گیا۔ انہاں گارڈ نوں بلایا تے گارڈ نے دھکے تھکے مار کے تے آفس دے وچوں اس پاگل نوں فیر کڈھیا۔ تے اوہ پاگل جناب کسے ہور وارڈ دے وچ ٹر گیا، فیر دوسرے وارڈ دے وچ، تے مریضاں نوں تنگ کرن لگا۔ تھوڑی دیر بعد پولیس نوں کال کیتی گئی، پولیس آ گئی تے پاگل نے اوتھے بیان کی دتا؟ اوہ کہن لگا کہ میں اپنے اک مریض نوں ایتھے خون دی بوتل دین آیا، اوہدی میں جان بچان دے واسطے ایمرجنسی دے وچ اپنے ہسپتال دے وچوں ایمبولینس چوری کیتی اے تے ایتھے آ کے تے خون دین اوہنوں آیا۔ تے انہاں اوہدا منت ترلا کر کے تے واپس اوہنوں پاگل خانے چھڈیا۔ تے وڈیاں وڈیاں شہراں دے وچ ایہہ چھوٹے چھوٹے معاملات وی ہو جاندے نیں۔ خبر چنگی لگی تے ایہنوں اگے وی شیئر کریو۔ سوہنے رب دے حوالے۔